سارے افضل تے اعلی مقام محمد رسول اللہ اللہ تو تے بس اللہ دا مقام ہے تے اللہ نے درجے الگ الگ دتے انسان نو اللہ تعالی نے اشرف المخلوقات بنایا پھر انسان وچ بھی وکھرے وکھرے شانہ کافر انسان تے مومن بھی انسان کیا انہاں دا مرتبہ دوہاں دا برابر اکو پیو دی اولاد آدم دی اولاد اکو زمین تے رہندے اکو ہی آکسیجن دے چوا بھی لیندے اکو ہی جے کھانا بھی کھاندے مگر شان رتبے وچ بڑا فرق ہے عقیدہ اے دل وچ دا ہے نا صرف او زبان تو بولے کافر نال مومن انسان افضل میرے جے گناہگار مومن نالو صالح مومن صالح نالو شہید شہید نالو متقی متقی نالو مجتہد مجتہد تو اوتاد اوتاد تو ابدال ابدال تو کتب کتب تو قطب الاقطاب قطب الاقطاب تو غوث غوث تو غوث اعظم تو تابعی تابعی تو صحابی عام صحابی تو انصار صحابی انصار تو مہاجر صحابی پھر انصار و مہاجر تو بیعت رضوان والے بیعت رضوان والیاں وچوں احد والے احد والیاں وچوں بدر والے بدر والیاں وچوں اشرا مبشرا اشرا مبشرا وچوں خلفائے راشدین خلفائے راشدین وچوں صدیق اکبر صدیق اکبر تو نبی نبیاں وچوں رسول رسولاں وچوں اولو العزم اولو العزم وچوں جناب خلیل اللہ جناب خلیل اللہ تو محمد رسول اللہ